مامے دی چادر ایتھے پئی اے، ماما آپ کدے؟ بہوں کاہلی آں میں تاں۔ سوچیا گھروں نکلن لگیاں بھئی جلدی جلدی جاساں تے جلدی جلدی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے پتری؟ ٹھیک ٹھاک ماموں۔ ٹھیک ہے، باؤ۔ تے ایتھے کدے گئے ہوئے آ؟ باؤ، آ میرے کول گڈی آئی مکئی۔ مکئی تاں میں ویہندی پئی آں تے اتنا چکڑ اے، دسو۔ او کوئی نہیں میرا پتر، مڑے وی ویکھنی پمدی اے۔ تے چلو توں ول گلے آ گئی، توں ہن باؤ تے میں تیرے واسطے نا۔ میں جی کاشا کوئی نہیں کھانی پینی۔ کیوں؟ تہاڈی مہربانی۔ اچھا۔ مینوں تھوڑی جہی جلدی اے، تھوڑی جہی نہیں بلکہ ڈھیر ساری جلدی اے۔ کیہڑی شے دی جلدی اے؟ اللہ دے بندیا، میرے کول جو آئی ایں تے ایتھوں روٹی شوٹی توں کھا کے جاونا۔ ماموں جی، ماموں جی، بڑی خوشی دی خبر اے۔ خیر دی خوشی؟ احمد شیر واپس آندا پیا اے۔ اے، تاں واسطے تیرے چہرے دی انج رونق اے۔ جی ہاں۔ اچھا، اچھا، ایہدا مطلب اے کہ میرے نالوں وڈی قدر تے ہن احمد شیر دی پئی کھلوتی ہوئی نا۔ تسی ماموں ہو، او گھر والا اے۔ او گھر والا تاں تہاڈی جگہ او نہیں لے سکدا تے اوندی جگہ تسی نہیں لے سکدے۔ تے مڑ اج سواد تے اے نا بھئی، اج رات توں میرے کول رہ پا۔ اے نہیں ہو سکدا۔ نہیں نہ ہو سکدا، ایہہ تے گل اے نا۔ ہن ویکھے نا ماموں، کتنے مہینیاں بعد آندا پیا اے؟ کم از کم 6 توں 7 مہینیاں بعد آندا پیا او واپس۔ اے گل سن۔ دو ویری ماں، ماں آکھو تے ماما بندا اے۔ ہیں؟ تے ہک ویری گھر والا، اے تے کوئی جوڑ اے؟ بڑا ڈھیر سارا جوڑ اے۔ اچھا۔ لیکن ماما جیہڑا اے نا، ماما ماما اے تے گھر والا گھر والا اے۔ اچھا۔ میں ہن تہانوں سپیشل دعوت دیون آئی ہاں کہ تسی لازمی آنا اے۔ احمد شیر آندا پیا، ادھروں نکلیا ہویا اے۔ اچھا، روٹی شوٹی کوئی نہ کھا۔ چاہ میں پکینا اپنے ہتھ نال تے میں اپنی بنے۔ جلدی اے، میری گل نوں سمجھن دی کوشش کرو تسی۔ اوئے، احمد شیر آندا پیا کہ طوفان آندا پیا؟ ہاں، طوفان ہی آندا پیا میرے واسطے، کیونکہ میرا احمد شیر آندا پیا۔ جیہڑا طوفان آندا ای نا، او ہر شے اڑا کے لے جاندا ای۔ طوفان نہ اونوں سد دو۔ میرے واسطے تاں او طوفان ہی، اللہ پاک اس دی زندگی کرے۔ ہاں۔ اور دوسرا اے ہے کہ گھر امی ودے ہن، اچھا۔ بوکھراں شوکھراں دیندے ودے ہن۔ ہاں۔ تے نالے ویسے وی انہاں کولوں کدے کم ہوندا اے۔ اچھا۔ تھوڑا بالا تاں میں کر آئی ہاں، باقی میں آکھیا میں آ کے امی کم کردی ہاں، تسی میرے آن تیکر کم کرو، میں ماموں نوں دسی۔ اچھا، مڑ 2 منٹ باؤ۔ اوتھے پلکوں دا بوٹا اے، میں تیرے واسطے پلکوں کالیاں کالیاں کھوہ لیا۔ او کیڈی تینوں شوق ہوندی اے پلکاں دی۔ ماموں، مینوں پلکاں کھوا۔ میری گل سنو، احمد شیر اج آ جانا اے نا، تے کل اسی رل کے اساں آ کے پلکوں وی کھساں، بیر وی کھساں، اچھا۔ تے نالے جیہڑے تہاڈے او پچھاں شتوت کھلوتے ہن، او وی کھساں۔ مڑ ٹھیک اے؟ اچھا بابا، جا جا، تیری مرضی دی گل اے میرا پتر۔ ٹھیک اے، شکر اے۔ مڑ انج کریا، گل سن۔ ہاں جی۔ اک ادھی وار جلے احمد شیر رہ پوے نا، دوویں جی آویا میرے کول۔ پہلے جناب تسی آونا اے، تے مڑ اسی آ جاساں سوانی مروت۔ اچھا۔ تے لازمی طور تے گھنٹے ڈیڑھ تیکر اگاں آ جاویا اے۔ مڑ اے نہ ہووے کدی ایں نکل جاویا اے، کدی ایں نکل جاویا اے، تے کدی ایں بھوانے ول نکل جاویا اے۔ ٹھیک اے میرا بچہ۔ لازمی آویا اے۔ ٹھیک اے میرا پتر، میں آ جاساں، ٹھیک۔ میں جاندی پئی ہاں۔ واہ میرے اللہ واہ۔ گھر والے نال محبت ہووے نا، تے یار سواݨی نوں کیڈی خوشی ہوندی، کیڈا چاء ہوندا وا میرے اج گھر والا وگے ہوندا۔ واہ نازیہ واہ، اج تے تیری خوشی دی انتہا ہی کوئی نہیں۔ گل تاں سنو، ہن لئی تے جانا مینوں اپنے گھر۔ اے دس، تیری پہلی جیہڑی سواݨی اے، او کی کریسی تے تیری ماں کی اکھیسی گئی؟ اے سوال ویسے نا ایس جگہ تے آ کے تیرا بندا اے۔ کراچی چوں ٹری ایں، راہ اچ اینوں سوال کیتا تے ہن جس گھر دے کول اپڑ رہی ایں نا، ہن پریشان ہوئی کھلوتی ایں۔ اللہ دے بندیا، میں لے کے آ گیا نا، تے اگاں وی سنبھال لیساں۔ نالے میری بیوی بڑی چنگی اے، ٹھیک اے نا؟ اونوں جس ویلے توں اوندے نال چنگی ہوئی ہو نا، او خود بخود تیرے نال صحیح ہو جاسی گئی۔ حال حاضر تھوڑا بالا اس محسوس کرنا اے، پر کوئی نہیں، میں مینج کر لیساں گیا، پریشان کوئی نہ ہو، فکر نہ کر توں۔ چلو۔ اگاں بھج آ، اے پریشانی نہ لا توں۔ نادیہ، کسٹرڈ سوہنا کر کے بناویں ہلا، جیویں اگے بنائینی اے۔ تینوں پتہ تاں ہے میرے پتر نوں کی کی چیزاں پسند ہن۔ امی، مینوں سارا پتہ اے، تسی پریشان نہ ہووو۔ سب توں پہلے تاں جیہڑی اگے چاہ بنائی آ نا، ہاں۔ میں اوہدے ماموں ول وگ گئی ہم تے او چاہ جیہڑی، ہاں۔ ساری انجے پئی، اوہدے وچ تھوڑا جیہا دودھ پایا اے۔ اچھا۔ ادھا کپ تھانوں دیندی آں تے ادھا کپ آپ پیندی آں، امی دیویا اے مینوں۔ ہلا تے دودھ کتنا رکھیا ای بھلا؟ 2 کلو اندر وی پیا اے۔ ہاں۔ تے ایہہ کلو اک میں کسٹرڈ واسطے جیہڑا ہے، او رکھیا ای۔ نال بریانی وی بنانی اے تے رائتہ سوہنا کر کے بناویں، میرے پتر نوں بہوں پسند اے۔ امی، پریشان نہ ہووو، کی ہو گیا نے؟ تے نالے کوئی دوآ سوٹ سوہنا جیہا پا لا چا کے، کی توں نا بس خوشی تینوں ہے چڑھی ہوئی کہ آمدا پیا، آمدا پیا۔ تسی مینوں اے دسو، اس مینوں اگے ویکھیا ہویا نہیں یا او پہلی واری ویکھن آمدا پیا مینوں؟ ویکھن تاں نہیں آمدا پیا، آخر اتنے مہینے بعد آ رہیا تے اوہدی پسند آ۔ پہلے میں کھانا شانا بنا لواں۔ بس۔ اس توں بعد سوہنی طرح نہاساں دھوساں تے سوہنی طرح سوٹ استری کر کے پا لیساں۔ جیہڑا توں پانا ہے۔ مڑ اوہدے آیاں تینوں بھل جانے ہر شے، توں پانا جو کوئی نہیں، مینوں پتہ ہے۔ اگ ہی کوئی نہیں بلدی پئی۔ امی، آ شاپر دیوے، آہو والا۔ سارا ہو جاسی، بے فکر ہو جاؤ۔ اللہ خیر کرے، ٹینشن نہ لو۔ جوں جوں ٹائم آندا پیا نا، میرا تاں دل ہی دھڑکدا پیا، میں کہ بس جلدی جلدی سامنے آ جاوے۔ جی ہاں، جی ہاں، بالکل صحیح گل ہے۔ میرے نالوں ڈھیر کاہل تاں تہانوں ہی ہے، ایہہ تاں میں مندی ہاں۔ میرے نالوں کاہل ڈھیر تینوں ہے، آخر تیرا اوہ گھر والا ہے، میرے واسطے تاں پرایا ہو گیا۔ امی، جدوں تیرے نال شادی ہو گئی۔ اس توں علاوہ میں کدی وی السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں نس کے جا پہلے۔ جا، توں ماں ہے۔ اچھا، اچھا، ہور ٹھیک ٹھاک؟ ہاں، بشیر، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ آ جا ثنا۔ ثنا؟ ہاں۔ ایہہ کون ہے؟ وعلیکم السلام۔ اے، اگاں، اک منٹ۔ کوئی کم شم اوہدے نال اوتھے کردی ہوسی، آ جاؤ۔ آؤ۔ ایتھے اندر ہی آ جاؤ، چولہا چاک بلدی پئی آ۔ پہلے دسن دیو، ایہہ کاہلی نوں پہلے۔ او گھر جو آ گئے، مڑ دس لینے آں، آ جاؤ اندر۔ امی، رکو، ایہہ کون ہے؟ ثنا، میری دعا۔ تیری دعا کی؟ دوئی شادی اوتھے میں کیتی ہے ایندے نال۔ ثنا بیوی ہے میری۔ تیرا دماغ تاں نہیں خراب ہو گیا؟ تیری بیوی ہے تے توں دوئی شادی کیتی ہے؟ ہاں۔ کی بکواس کردا پیا احمد شیر او؟ توں کیویں گل کردی پئی ہیں؟ میں جیویں وی کردی پئی ہاں، کی لانا توں ایتھے؟ امی، اینوں سمجھا، تمیز ہی گل کرے، میں بکواس سنیندی پئی ہے۔ میں بکواس نہیں سنیندی پئی، کیہڑی ایڈی تیری مجبوری بن گئی آ بھئی تینوں ایندے نال شادی کرنی پئی ہے؟ بس جیہڑی مجبوری بنی ہے، میں کر کے آ گیا۔ ہن اینوں ایکسپٹ کر لیو، اینوں قبول کر لیو۔ اچھا، ہاں۔ اک توں 7 مہینیاں بعد گھر واپس آیا ہے، توں آندے سار میریاں خوشیاں تے پانی پھیر چھڈیا، تے دوسرا مینوں آہندا پیا بھئی ہن ایندے نال میں سرے چ پرے جاواں۔ تیریاں کیہڑیاں خوشیاں تے پانی میں پھیر چھڈیا؟ نادیہ، اچھا۔ ایہہ میری خوشی تے پانی کوئی نہیں پھریا؟ مہربانی کر۔ امی، ایندے کول پچھ تاں سہی، اینوں میں کیہڑی چیز دی تکلیف دتی ہوئی آ؟ نادیہ، میری گل سن۔ کیہڑی وجہ؟ اینوں سمجھا چھڈ بھئی کتھوں اسی سفر کر کے آئے ہاں۔ تے جیہڑا مہمان بوہے تے آوے نا، اوندے نال ایس رویے نال گل نہیں۔ میں تے آہندی ہاں، جیہڑا تسی سفر کر کے آئے ہو نا، اس گل نالوں نا بہتر آ تسی کسے گڈی وچ لگو آ تے اوتھے ہی تہاڈی بوٹی بوٹی ہو جاوے۔ اللہ نہ کرے نادیہ، کیہو جہی گلاں کردی پئی ایں؟ کی بلا ہے؟ ہن میں کی کراں؟ مرد ایہہ کر کے آ گیا تے توں تاں ہن گل چھڈ دے نا، توں تاں گل ہی پے گئی ایں۔ اچھا، میں الٹا گل پے گئی ہاں۔ اک تاں ڈین نوں اوہ سوکن میرے سر تے پا دتی ہے، اس ڈین نوں چا کے ایتھے لے کے آ گیا تے الٹا مینوں آہندا پیا۔ تھوڑا جیہا تمیز نال گل کر، میں تینوں اگے وی دو ترے واری سمجھائی کھلوتا۔ میں تمیز نال گل کوئی نہیں کرنی۔ میں تمیز نال کوئی نہیں گل کرنی۔ میں ہنے ہی اپنے مامے نوں فون کردی، بلکہ فون کرن دی وی کوئی ضرورت نہیں۔ اوہ آندا پیا ہونا ہے، ایتھوں کہ ایتھوں ہے۔ نہ مامے تیرے کی کر لینا مڑ؟ میرا ماما، تیرے کولوں پچھدی تاں سہی نا، تیری ماں تاں تیری بیٹو بنی کھلوتی ہے۔ بکواس بند کر، میں منہ تے مرساں۔ نادیہ، تینوں عقل ہے کہ کوئی نہیں ہے؟ توں تاں ایتھے رہنا ہی نا تے عزت نال رہو، نہیں تاں توں وی جا اوتھے ہی مامے کول، دفع ہو جا۔ مینوں تیرے گھر وچ رہن دی شوق وی کوئی نہیں۔ شوق وی کوئی نہیں۔ میں اس گھر تے، تے تیرے تے، تے تیری اس رن تے لعنت وی نہیں کردی۔ اللہ، میری گل سن، میری سن۔ بہوں توں بولیں گے۔ توں جانا ہے نا، تے اک واری توں وگ جاویں، جدوں معاملہ ٹھڈا ہو گیا نا، اودوں توں آ جا۔ آ جا ثنا۔ معاملہ ٹھڈا ہو گیا۔ توں ماں ہے کہ کی بلا ہے؟ ہن میں کی کر سکدی ہاں؟ پچھدی وی نہ پئی۔ تیرا دماغ تاں نہیں خراب ہو گیا؟ میری گل سن نا، توں اکو واری ہو گئی ہے، ہن گھر جو آ گیا، پچھ لینے اوہدے کولوں، جدوں اوہ لے کے آ گیا، کی میں اوہنوں چک چھوڑاں؟ توں اوہنوں چک نہ، بلکہ میں ہن اس گھر وچ کوئی نہیں رہنا۔ توں تاں مینوں ایہی شک پیا پوندا ہے بھئی پتر دی بیٹو ہے۔ پہلے دن توں تینوں پتا بھئی ایہہ کم میرے پتر کیتا ہویا ہے۔ لعنت کردی ہاں تہاڈے ساریاں تے۔ بیٹو، بیٹو سدی جاندی ہے۔ جدوں ایہدی عقل چ آئے نا، ایہہ آپے ہی آ جاسی۔ لیکن میں جانی آں، پتہ تاں کردی آں نا، ایہہ ہے کون ہے؟ آ مشیر، ایدھر باہر نکل۔ مینوں اک گل دسو، تینوں حیا شرم کوئی نہیں آئی؟ میں اوہدے سامنے تاں چلو، میں تیری عزت رکھ لئی ہے کہ تیرے منہ تے داڑھی ہے، نالے توں پیر گھر دے وچ رکھیا ہے، اوہ عورت ذات ہے، کجھ وی کر سکدی ہے۔ تینوں حیا شرم نہیں آئی؟ اوہ ساڈی عزت گھر ہے۔ تے میری گل سن، او کی کر سکدی اے؟ واہ، کہ ساڈا گھر اے تے اوہدا گھر کوئی نہیں؟ او کی نس کے آئی ہوئی اے؟ میں نکاح کر کے، میں عزت نال پرنا کے اوہدی ڈولی گھر وچ لے کے آئی آں۔ میں اینوں کیہڑا نسائی ودا، ایندے نال وی نکاح کر کے آیا نا۔ مینوں تاں لگدا نسا نسو کے لے کے آیا۔ امی بس کر، ایویں نہ کھپی جا توں۔ ہن اوندی سائیڈ لئی کھلوتی ایں توں۔ اوہدی سائیڈ تاں میں اسے ویلے لے لواں جے میرے چ حیا شرم نہ ہوندی۔ مینوں پتہ اے کہ توں میرا پتر ایں، میں تیری حیا کر گئی آں، پر میں ہن تیری حیا کوئی نہیں کرنی۔ تے کی؟ او میری عزت سو سو کردی اے، میرے پیر دھو دھو کے پیندی۔ دفع نہیں ہو گئی؟ کیوں دفع ہو گئی؟ ایہہ دفع ہوسی اس گھر دے وچوں۔ او میری ماں، جو چلا گیا اے نا، اس تے پچھتاوو نہیں۔ جو ہے نا، اوندی قدر کرو۔ ہن ایہہ تیری نونہہ اے، ایندی عزت کر بس۔ ایہہ میری نونہہ نہیں، تیری اطلاع واسطے نا، ایہہ تیری کجھ لگدی ہوسی، میری نونہہ نادیہ ہے تے نادیہ ہی رہسی۔ مڑ میتھوں ہی مکر جا پئی توں پتر ای کوئی نوں میرا۔ تے وقت آیا تے شاید میں مکر وی جاواں، جدوں توں میری چلو تے میں مڑ اینوں لے کے وگ جانا۔ مڑ توں اونوں لیا کے ایتھے بہا لویں مڑ۔ صحیح گل اے، بلیک میل کرن دا نا تیرا نواں طریقہ اے مینوں۔ امی میری گل سن، زیادہ کھپن کھپن دی ضرورت نہیں اے۔ جو ہونا ہو گیا، او چلی گئی اے، اس تے پچھتا نہیں۔ چھورے، تینوں وی شرم نہیں آئی؟ تینوں کوئی نہ پتا اس تے بیوی ہے۔ کی کڈھو او تسی؟ میں سنا لایم نا کچھ کھاون پکاون، توں ٹینشن نہ لو۔ جا لے آ، اونوں منجی تے بہا تے لیا کے دے۔ او تاں لنگڑی لولی آ جیہڑی چار پنج دن پہلے دی خوش ہوندی ودی اے، میرا سائیں آندا پیا۔ ایہہ تیری خاطر وی کریسی، ایہہ اس نالوں ودھ کے تیری تابعداری کریسی۔ جے ایہہ کار کیتی آئی تے مڑ کم خراب ہی ہونا۔ مینوں کوئی لوڑ نہیں ایہدے کول خدمت کراون دی۔ میری خدمت کرن والی نا ہے میری بھتری۔ مینوں کوئی لوڑ نہیں ایہدی خدمتاں کراون دی۔ تے مینوں توں دس نا، اورے آ، باہر اوتھے لگ کے کھلو رہی ایں، توں اینوں کدوں ٹکری ایں؟ ایہہ سوال اپنے پتر نال کر، تے میرا ہتھ انج ہن لے پئی، اگاں توں نہ نپے پئی۔ اچھا۔ ہاں جی۔ ہائے میرے اللہ، توبہ استغفار، ایہدی تاں زبان ہی اتنی اے، اجو قدم رکھیا تے زبان لڑائیندی پئی اے۔ اجو قدم رکھیا تے توں کیہڑی میری عزت کیتی کھلوتی ایں؟ توں میرا چنگا سواگت کیتا جیہڑا میں تیرا سواگت کراں یا تیری عزت رکھاں؟ صحیح اے، مینوں اگلا چن چڑھ گیا، دس گیا سارا کجھ جو احمد شیر دے نال ہوونا۔ صحیح اے، ہونا چاہیدا، انجے کریں توں۔ صحیح اے بالکل۔ کیڈی اس دی ماں دی چتر چتر زبان چلدی اے۔ سیٹ ہو جاسن گی۔ ایہہ تاں ہن اج پہلا دن آ نا، چلو میں سن لئیاں، لیکن اگاں توں تہاڈیاں کسے وی نہیں سننیاں۔ میری بڈھے ڈنگے پیراں والی پتہ نہیں کی۔ ایہہ کی بنیا؟ ایہہ کی اے؟ او کی بنیا کی اے؟ اوئے اج توں کیڈی خوش ہو کے گئی ایں، میرے کول توں پیتی چاہ وی نہیں۔ میرا احمد شیر اگے آندا، کیا پتہ لڑے تاں نہیں؟ ایہہ سمجھ لڑائی ہو گئی اے۔ تے نالے او احمد شیر میرا احمد شیر نہیں رہیا۔ کی مقصد؟ او کوئی ہور ادھر چڑیل لے آیا اے تے آہندا پیا میری بیوی اے، ہن ایندے نال ایڈجسٹ کر۔ توں مینوں ایہہ دس، میں کیوں اس نال ایڈجسٹ کراں تے کیوں اوندے نال رہواں؟ کی جان کے پیا نی مینوں یا میں تینوں جان کے آکھنا اے، ماموں، توں مینوں ایہہ دس، میں تیرے سامنے ڈنگی روونا اے؟ ایہہ ہو سکدا ہی نہیں، احمد شیر کہیں ہور چڑیل نہ تے لگاوے۔ اس کر کے آیا اے اس نال شادی تے گھر لے آندی اے اس۔ اس نال شادی کر کے آیا؟ ہاں جی، آہندا تاں پیا میری بیوی اے، پر مینوں ایہہ نہیں پتا کہ ادھوں ادھال کے لیاندی اے اس یا پرنا کے لیاندی اے اس۔ کسے نہ کھاتے دی اے او۔ بیٹھا گھرے ہی ہے نا؟ تے ماں پتر مینوں سخت پے گئے۔ گھرے ہی بیٹھے نا؟ گھرے ہی بیٹھے۔ ماموں، میری گل تے سنو۔ ماموں، 1 منٹ رک جا۔ میں نادیہ تینوں ماموں، میری گل سن۔ میں روکیا نہیں تینوں۔ میں مرساؤں چاٹ۔ ماموں، میری میں تینوں روکیا، میں ماموں، کوئی میری گل سن۔ اگلا احمد شیر، احمد شیر نہیں رہیا۔ او اگر نہیں رہیا، میں یا مر جاونا اے تے یا اونوں مار گھتنا اے۔ اس میری بنائی تے سوکن گھتی اے نا۔ ماموں، ساری زندگی اونوں پتہ لگسی۔ او ماموں، میری گل سن اک واری، میری پہلے گل تاں سن لا۔ دس۔ جنہاں میری نہیں قدر کیتی، انہاں تیری کی قدر کرنی؟ میں کیہڑی شے دی کمی دتی ہوئی آ؟ میں اوندی ماں دے پیر دھو دھو کے پیندی آں موں، احمد شیر دے پیر دھو دھو کے پیندی آں موں۔ میں اس کتی توں جا کے پچھنا، جیہڑی کتی میں چلو اے منگن آئی اے رشتہ تیرا، اس توں میں جا کے پچھنا اے۔ آئے کی چن چاڑھیا ای ہن؟ میں ٹھیا چا لینا تے مارنے نوں کتی دے وچ۔ ماموں، اونوں پتہ لگے۔ ماموں، میری گل سن، مینوں تاں لگدا اے کتی چوراں نال رلی ہوئی اے۔ او جیہڑی ماں اے نا احمد شیر دی، او احمد شیر نال رلی ہوئی اے، پکا احمد شیر دے بارے چ اونوں پتہ اے۔ جے میں اینوں پھاہ دے کے نہ ماریا، پھاہ دے کے نہ ماریا تے میں جیون خان ہی نہ کی۔ میری بھنیئی دا جاں دل دکھاونا اے، اس مرنا ہی اے، مرنا۔ بس۔ سانوں اوہناں نال بحث کرن دی کوئی ضرورت نہیں۔ جو ہونا ای اوہ ہو گیا۔ ہن اس دی ترتیب سوچنی ہے کہ اینوں اسی کس طریقے نال لے کے ٹرنا ہے تے کی کرنا ہے تے کی نہیں کرنا، کیونکہ اگر اسی لڑائی کرساں نا اوہناں نال تے بہوں غلط کم ہوسی تے ایویں کوئی نقصان ہو جاسی ساڈا یا اوہناں دا۔ تے اس واسطے میں نہیں چاہندی کہ میں اپنے مامے نوں اوہناں کنجراں دے ہتھیں پواواں۔ اچھا میرا پتر، گل سن، میں لڑدا نہیں، میں اوہناں دے نال گل تاں کرنی ہے نا، کہ نہ کراں گل؟ میرا حق نہیں بندا؟ ماموں، گل کرنی نے، لیکن گل آرام نال کرنی نے۔ ایں نہیں بھئی تسی جا کے اوہناں دے ہتھیں پے جاؤ یا شروع ہو جاؤ اوہناں نال۔ میں تاں آکھیا ایہہ ول نسل والا ہے احمد شیر۔ ایہہ تاں کتا بد نسلا نکلیا، بد نسلا۔ او ایہہ تاں لٹ نکلیا، لٹ کتا۔ او مینوں توں جاون دے۔ ہائے، مینوں منہ لڑدا ہو جانا۔ کدی جا کے کڑا ویکھیا نا، جیہڑا لے کے آندا ای سو کراچی دا تحفہ۔ کسے نا کھاتے دی اے، نیلی تے پیلی۔ اچھا احمد شیر، توں جیون کم از کم توں ایہہ چول ماردا وی پیا ایں، تے میتھوں کوئی اتلی تاں لے کے آ، میتھوں کوئی سوہنی تاں لے کے آ۔ اوندے پیراں چ چپل آئی آ۔ تے ایڈی ایڈی اوندے گٹیاں تے میل چڑھی ہوئی آئی آ۔ کسے نا کھاتے دی اے۔ او کوئی پکھیاں والی ہونی اے جیہڑیاں رلفیٹ ودیاں۔ پکھیاں والیاں مڑ وی ول ہوندیاں نیں۔ او پکھیاں والیاں توں وی بدتر اے۔ جیہڑیاں رلفیٹاں نہیں ودیاں ہوندیاں۔ ایہہ اتھوں ایہہ تاں کوئی لگدی پئی آ مینوں، جیویں پتہ نہیں عیسائیاں دی اے کہ کئیناں دی اے۔ ایہہ تاں کسے کتی نہ دیونی، تے میں نادیہ دے چھوڑی، میں۔ نال ودا آ، بیٹو بن کے آندا، تے آہندا پیا کہ خبردار ایندے نال کوئی گل کرے تاں۔ میں جاناں تے میرا کم جانے، جس بندے کرنی، میرے نال گل کرنی۔ اچھا بس کر، اچھا بس کر۔ میرا پتر، مینوں جاون دے، روکیں نہیں۔ میں نہیں لڑدا۔ میرا دل پیا کردا میں مر جاواں۔ او میں توں ایہہ چھلانگ مار کے، احمد شیر تیرا نہ بھلا ہووے، شالا رڑی ہوویں۔ او رڑو شالا دوویں ستے پئے ہووو تے راتی کالا نانگ لڑنے۔ ایہہ نہیں نا، ایہہ نا میں ہن، آ دیکھ، میں ایہدے نال کریندا کی آں؟ توں کی کرنا اے؟ توں مینوں ایہہ دس۔ ہاں۔ اگے او تیریاں برداشت کر جاندا، تیریاں سن لیندا۔ اچھا۔ ہن او گل اوندے چ کائی نہیں، او گلاں ختم کر کے آیا، اوندے چ تاں ہن تمیز ہی کائی نہیں۔ تے توں اگاں ویکھ، انہاں نال کی ہوندا تے کی نہیں ہوندا۔ او تاں شکل توں ہی مینوں شاطر جہی لگدی پئی آ۔ جے توں اس گھر چوں نکلی ہے نا، تکھی تے تیز لگدی پئی آ۔ جے توں اس گھر چوں نکلی ہے، ہیں، اس کنجری نوں میں زہر نہ دتی تے میرا ناں ہی جیون خان ہے۔ کیڑی کنجری نوں زہر دیون جاؤں؟ اس نوں، اس جیہڑی نال اک چڑیل لے کے آیا۔ ماموں، میری گل سن، توں جا، میں تینوں روکدی نہیں آں، لیکن تینوں لڑائی اوہناں نال کرن دی کوئی ضرورت نہیں۔ توں گل کریں او جیہڑی میری سس اے، پتر دی بیٹو، اس نال۔ ٹھیک ہے۔ میں گھر جاندی پئی آں، میں کوئی نوں واپس اوہناں نال جانا۔ تے اج توں بعد کجھ دا کجھ ہو جاوے، انہاں واسطے مینوں نہ آکھیں پیا۔ جتنی دیر اس کوڑی شکل آلی نوں طلاق نہیں سو نا دیونی، او جیہڑا ڈولا لے آندا اس پرنا کے، اتنی دیر میرے واسطے احمد شیر تے میں احمد شیر واسطے مر گئی ہوئی ہاں۔ جا ہن اگاں۔ احمد شیر بہوں بھیڑا کیتے، بہوں بھیڑا کیتے۔ میں ہن میں آمدا پیا ہوں مڑ۔ میں تیرے کول پچھ لینا۔ 11 توں وجدے پین تے نواب دی بچی اے ستی پئی اے سکھاں نال۔ السلام علیکم، کی حال ہے؟ وعلیکم السلام۔ بالکل ٹھیک ٹھاک، بیمار تاں کوئی نہیں؟ نہیں بھلا، اللہ نہ کرے تے بہہ بھلا، کیوں کھلو رہے ہیں؟ کیوں بہنا؟ کوئی بہن تے چھڈیا نہیں؟ مینوں پتہ ہے بھلا، توں میتھے ناراض ہے۔ نہیں، نہیں، کوئی چھڈیا نہیں بہن دا۔ پتر دے نال رل کے ہلکے کتیاں نوں وڈھن پے گئے ہو میری دھی نوں۔ ہیں؟ بھلا مینوں پتہ تے نال توں وی اونجے کرن لگی جویں احمد شیر کریندا رہیا۔ بھلا میں کی کراں، اچانک انج ہو گیا کہ مینوں سمجھ ہی نہیں آئی میں ہن کی کراں، میں نادیہ نوں کی آکھاں تے احمد شیر نوں۔ توں تاں بالکل بچی ہے، تیرے منہ چ فیڈر ہے، تینوں اللہ دے بندے پتہ سوری کوئی نہیں۔ نہیں۔ توں اوہدی ماں ہے، اس تینوں دسیا ہویا ہی کوئی نہیں۔ بھلا توں قسم لے لے، توں میرے تے یقین کر، بھلا مینوں نہ پتہ اس کم دا۔ میرے اگوں چالاں نہ لایو۔ گل مینوں سدھی دس چا، او حور پری ہے کیڑی؟ او تاں میں لکھا۔ ایہہ دسوندے چ بندہ کسے ٹائم سکھ نال سائیں جاندا تے بندہ گل ہولی کر لیندا نا، چھک کے بولن دی کی ضرورت ہے؟ کیڑا رولا پایا ہوئے نے؟ اندر وڑ توں تاں۔ بھلا ادھر بہہ۔ کھپ کیڈی پائی ہوئی نے، ہولی گل کر لوو۔ واہ، واہ، واہ۔ ہن گل انج نے، فاطمہ، تساں اگے میرا سدھا پاسا ڈٹھا ہویا، پٹھا پاسا نہیں ڈٹھا۔ بھلا تیرا حق بندا۔ اگر جائے میں آکھیا ہویا جائے نادیہ نوں تکلیف دیونی ہے نا، ہیں؟ اس جیون خان دا جیہڑا دل ہے نا، اس کڈھ کے لے جانا۔ لالا، میری گل سن، سیانا بیانا توں۔ بچیاں نے غلطی کر لئی ہے نا، تے ساڈا کم ہے اسی اس مسئلے دا حل کڈھیے۔ اچھا، اس نوں توں غلطی آہنی ایں؟ مینوں پتہ ہے جرم ہے، لیکن اسلام اجازت دیندا ہے نا بالا۔ میری بھنیج تے سوکن آ کے سٹ چھڈی نے۔ اینوں میں نکی جئی گل، میں کوئی نہیں بہنا، میں بالکل کوئی نہیں بہنا، میں تینوں دسیندا پیا۔ توں اصل گل کر میرے نال۔ گل اینج ہے۔ میری گل سن، اسلام اجازت دے رہیا نا مرد نوں، چار شادیاں دی وی دے رہیا، چل دوئی کر آیا او۔ اچھا۔ تے اوہدے نک تے لگسی تے اوہنوں سمجھ لگ جاسی۔ جس لے آ کے نک کھرڑیاں رگڑیاں نہیں، میرے پیراں دے وچ آکھیا یا میں نادیہ ہی لینی ہے، اس لے اسلام اجازت تہانوں دتی آہی نادیہ منگن واسطے میرے کول؟ تے مینوں کی پتہ، اولاد گندی نکلے تے ماں پیو دا کی قصور ہوندا؟ میں تیری اولاد دیاں گگاں بنھساں تے تیریاں وی میں بنھساں۔ توں بالا جے میری زندگی رہی تاں، تے جیہڑی آ حور پری آندی نے نا، ایہدے نال ہی میں مک جاساں۔ باقی گل انج ہے، خبردار، میرے بوہے تے تساں زندگی بھر لت نہیں رکھنی۔ بالا نہیں، ایہہ گل تاں نہیں ہو سکدی۔ کیوں، نادیہ ایہہ گھر دی مالکن ہے، اس آنا ہے، میری او بھتری ہے، میں کیوں اوہنوں چھڈساں؟ ہائے ہائے، شرم تینوں آندا پیا، نادیہ اس گھر دی مالکن ہے؟ شرم تینوں ایہہ گل آکھن لگے آندا پیا؟ مینوں آندا ہے، مینوں بہت شرم آندا، لیکن میرے پتر نے میرا سر نوایا، تیرا حق بندا ہے گلاں کرنیاں۔ تیرے پتر، جیہڑے تیرے پتر میرے متھے لگا نا، تیرے پتر نوں میں اینج سمجھیساں تے اینج سبق دیساں نا، ساری زندگی او یاد رکھسی، میرا ناں جیون خان ہے۔ تے جے نادیہ نوں تکلیف دیونی ہے نا، او بندہ نا، او میرے کول بچ نہیں سکدا۔ باقی ایہہ میں آکھن آیا، میں لڑن نہیں آیا، میں نادیہ روکیا ہے۔ ماموں جی، انہاں دے نال لڑیا ہے نہیں۔ میں آکھیا، ٹھیک ہے میرا پتر، میں لڑن نہیں جاندا۔ آئندہ واسطے فاطمہ، آئندہ واسطے فاطمہ، میرے بوہے تے لت رکھن دی کوشش نہیں کرنی۔ میں تینوں دسی جاندے نے تے او کرساں جیہڑی سانگریاں گوہ نال کیتی آ۔ بالا، گل تے سن۔ کی بیڑی بوڑی اے سام شیر نے، ہسدا وسدا گھر میرا اجاڑ چھوڑیا ای سو۔ میرا بھرا میری اتنی عزت کردا ای سو، ساڈے چ اتنا پیار سلوک آہی۔ تے اس ڈین دے مگر اس، اے جیہڑی میں اینوں آکھاں تے کی آکھاں؟ تماشا بھائی بنا لیا ہے بھائی، ایہہ سوانی آمدے لا ای سنگاں تے چا لیا اس۔ ہن چنگا ای سو نا، اتھے پرائے بوہیاں تے بھونکسی۔ اتھے ہی زیادہ اینوں چنگا ہی نہیں لگا رہواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال بیلی؟ ٹھیک ہے، فٹ ہے۔ الحمدللہ۔ توں سنا طبیعت دی؟ شکر اللہ دا تے گھر بار سب ٹھیک ہے؟ الحمدللہ تے چکر لاونا یار، ایویں ٹینشن جی پائی گیا آمدیوں لا۔ تے موڑا ٹینشن، میں وی او گل سن کے آیا، بندے جاندے نا دوئے شہراں دے وچ، ادھروں دی کائی سوغات لے کے آندے نے، تے میں سنیا توں تے کائی سوانی لے کے آ گیا۔ سوغات تھوڑی ہے، اللہ دے بندیا، توں ایہہ کم کر سکدا ہے؟ توں مینوں ایہہ دس، کتنی واری شہر گیا ہے؟ اسلام آباد تائیں نوں رہ کے آیا ہے؟ احمد شیر، ویکھے نا، میرا تاں اگے چنگا بھلا گھر ہے وسدا پیا۔ ہاں۔ میں تے تیری اس گل توں حیران ہویا کھلا بھئی چنگی بھلی نادیہ بہن تیرے گھر، ایڈی تہاڈی پیار، لو میرج تہاڈی ہوئی، ایڈے چنگے تہاڈے گھر دے حالات، تے ہن توں ایہہ کھچ ماری ہے تے باہروں توں چھوہر لے کے آ گیا پرنا کے۔ بیلیا، انج ہے بھئی، ہک چوں کی لبھدا؟ دو ہونیاں چاہیدیاں نو۔ ہک کم دھندے کریندی ودی ہووے، دوئی گوڈے نال بیٹھی ہووے، او مٹھیاں بھریندی پئی ہووے۔ نہیں جی۔ کوئی نہیں رولا ہوندا، کجھ وی نہیں ہوندا۔ نہیں، دوئی دے لیاندیاں جو پہلا ہی گھر نہ رہوے تے موڑ؟ او اوہندی مرضی ہے ہن۔ ہن ایہہ دس، بندے ست ست شادیاں کیتی ودے نو۔ اک نا میرا بھرا، ایہہ زیادتی ہے۔ ٹھیک ہے، اسلام سانوں اجازت دیندا ہے کہ تسی چار چار شادیاں کرو مرداں نوں، لیکن اوہدے وچ اک شرط وی ہے نا کہ تسی پہلی بیوی نوں راضی کرو، اوہدا حق ادا کرو، او خوش ہووے تے تاں تسی دوآ قدم اٹھاؤ۔ ہن او اک ایسی منحوس عورت ہوندی، او ساری زندگی خوش نہیں ہوندی، تے ہن میں کیویں خوش کر سکدا؟ کائی کائی ناشکری وی تاں عورت ہوندی ہے۔ ہاں، او نہیں خوش ہوندی، ہن اونوں میں خوش کردیاں کردیاں اپنی زندگی لڑھا چھڈاں؟ تے مینوں چنگی لگی ہے، میں نکاح کر لیا، میں گناہ تاں نہیں نہ کیتا۔ توں مینوں ایہہ دس۔ ٹھیک ہے، باقی بندے طلاق بنا کے تے رکھی رکھدے نو، پتہ نہیں لگن دیندے۔ میں ایہو غلط کیتا بھئی میں چلو شو کر بیٹھا تے پتہ لگ گیا ساریاں نوں۔ ہاں، ایہہ گل تیری ٹھیک ہے۔ ہن 6-7 مہینے کراچی رہے آں تے مڑ ظاہری گل ہے، مرد ذات تے مڑ کوئی غلط کم کر بہوے آ تے او وی بدنامی آ۔ اتھے میں کئی حاجی ثناء اللہ ویکھے نو، جیہڑے شادی توں بعد ترے ترے باہر رکھی ودے نا۔ میں ایہو ظلم کیتا بھئی میں نکاح کر کے تے اونوں نال لے کے حق حلال دا رشتہ بنا کے آ گیا۔ نکاح ادوں اپنا کہ 6 مہینے پہلے دا کیتا ہوئے کہ ہن کنے کیتے؟ نہیں، سجا سجا کیتا ہے تے اس آکھیا میں گھر لے جاواں۔ ٹھیک ہے۔ اچھا۔ تے ہن کون، برادری دے آن کے؟ اتھے قوماں ہوندیاں ہی کہ نہیں۔ بندے دی بندیائی وکھیندی ہے، شہراں چ قوماں ہوندیاں ہی کوئی نہیں۔ نال کوئی کم شم۔ اے آ ایتھے سنا بھائی، آ کوئی زمیندار ہے، کوئی مال منی بوہے تے ہے، کیہڑی قوم دا ہے؟ جٹاں دا ہے، کمی کارے دا ہے؟ شہر چ اتھے چیزاں کہیں نوں ہوندیاں حیدر؟ توں آپ پڑھیا لکھیا ہے، اے چیزاں صرف آ ساڈی جٹواں دے وچ۔ ہاں، تے کم دھندا ویندے۔ آ جا، کوئی چاہ پانی۔ نہیں، بس ٹھیک ہے۔ اتنا کر لیندی ہوندی اے، وی اینوں ول آمدے نے سارے۔ ہلا۔ ہاں، میری ماں دی بڑی خدمت کریندی پئی ہے، دینہہ راتی۔ بھائی، خدمت تہانوں نبھاؤ رہے تے باقی میں تاں نادیہ بھین دا دکھ ہے تے گئے کوئی نہیں مناون شناون؟ نہیں، کائے نہیں لوڑ آونا، استاد آسی نہیں تے مگروں لتھی۔ چلو، تیری اپنی مرضی، تہاڈا فیملی میٹر ہے تے باقی بہتر ہے کہ نادیہ بھین نوں وی منا لا۔ چنگی چھوہر ہے۔ ہن تاں صفائیاں کردی ودی آ۔ او میرے ربا، اے صفائیاں ہوئیاں پئیاں۔ ایدوں کونجے مار تے، ایدوں مار تے گند کٹھا کر چھڑیا سو۔ اے ویکھو، آ مشیر دی نویں جتی۔ ہاں، ہائے، کیڑی کار ہوئی پئی اے۔ تے نادیہ ہوندی ہاں، اے صاف ستھری کر کے پہلے اوہدی چیز نوں سانبھدی ہاں۔ تے او ویکھ جیہڑے اتلے لاہے سو، او کون چھوڑے۔ تے اے میرے کپڑیاں دا ڈھیک لگا پیا۔ تے مکھیاں انہاں دے اُتے چمبڑیاں ہوئیاں۔ پتہ کردی آں ایہدا۔ ہائے میرے ربا، اے بھانڈے دھوتے پئین۔ ہائے، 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 گچول گچول کے تے مکھیاں دے مارے۔ نی چھوہرے، نی ثنا بی بی۔ اورے آ میری دھی بختاں آلی تے سوہنی، اورے آ میرے پتر دی سوہنی پسند ہو۔ اے مینوں دسیں نا، اے تینوں کے سکھایا نے ایڈے سوہنے بھانڈے دھوونے؟ اے انج دھپدے ہن، ہیں؟ اے پتیلی دی حالت ویکھیں، میری نونہہ نادیہ ہوندی آ، تے انج وچوں بندہ منہ وی ویکھ لیندا ای بھانڈیاں دے۔ تے ہن ویکھو حال، او ربا، مشک دے مارے ہوئے۔ تے اے ایدوں ویکھیں، اے دُدھ سارا وچ انجے لگا ہویا، جمیا ہویا۔ نی میں تیرا کی کراں، نی تہاڈے تے پوے گڑا ایہو جیاں تے۔ تہانوں ایہو پتہ ہوندا اسی پسنداں دیاں شادیاں کرنیاں۔ ہن اپنی بھونک بند کر لیسو؟ بھونک بند کر لیسو؟ بول لے۔ توں مینوں بھونک کیویں آکھیا ای، ہیں؟